پچھلے دنوں دی اخبار دی گل، ایک دے گھر بچی پیدا ہوئی تے اس بدبخت نے بیوی نو رسیاں نال جکڑ کے پٹرول تے سٹ کے تے بیوی نو زندہ ہی ساڑ دیتا۔ پر ایس کتاب دے اترن والے دی قسم لے لوگو تو انہوں نہیں پتا تیاں کنیاں رحمتوں دیاں نے۔ میں تے پڑھیا کتاباں دے اندر اللہ جدو بندے تے مہربان ہوندے نے، بندے تے مہربان ہوندے نے، اللہ او دے وال مہمان ٹور دیندے نے۔ تے جدو اللہ اس تو زیادہ مہربان ہوندے نے تے اللہ زمین تے بارش نازل فرما دیندے نے۔ اللہ جدو اس تو زیادہ اپنے بندے تے مہربان ہوندے نے تے اللہ انہوں تی جیسی رحمت عطا کر دیندے۔ بیٹے، مال و دولت، سونا چاندی، گڈیاں، سواریاں، اس دے بعد پھر غذا واسطے مجھاں تے گاواں، پھر انہاں دی غذا واسطے کھیتی باڑی تے رہن واسطے مکان، بلڈگاں، محل تے کوٹھیاں۔ یہ ساریاں چیزاں متاع الحیات الدنیا، دنیا دا سامان ہی ہے، ایتھے ہی رہ جانا ہے، کسے ایک نے بھی نال جانا۔ نبی آئے، نبی بھی رب کولو پتر ہی مانگ دے رہے۔ قرآن سن لو ذرا، سپارہ نکل آیا 30 تے نبی دا نام ہے جناب زکریا علیہ السلام، تے اپنی پانجی مریم دی کفالت کر دینے۔ ایک دن کھانا رکھنا بھول گئے، اور بھول جانا نبی دی صفت ہے، نہ بھولنا رحمان دی صفت ہے۔ دور گئے تے یاد آیا مریم بھوکی پیاسی مر جائے گی، کھانا پینا ہی نہیں رکھیا۔ واپس آئے، دروازہ کھولیا تے قرآن کی اندر ہے کلما دخل علیہا زکریا المحراب۔ قرآن دی سمجھ آندی جے؟ کلما دخل علیہا زکریا المحراب۔ واشا عبد الغنی مرحوم، اللہ تیری قبر تے کروڑا رحمتہ نازل فرما دے۔ فرماندے نے کلما دخل علیہا زکریا المحراب وجد عندها رزقا قال یا مریم انا لک ھذا قال یا مریم انا لک ھذا۔ رب دا نبی ہے، رب دا جدو بند کمرے دے وچ بے موسم پھل ویکھے، ہن سردیاں نے نا تے کوئی بندہ جو آکھے جی امب چوپنے نے تے لبن گے تو، اب بولو تے صحیح کہ موسم نہیں
بے موسم پھل تے میوے ویکھے تے آندے کی نے آندے نے قال یا مریم انا لکی ھذا ہولی آندی ہو سبحان اللہ اے نتھیا گلی دی تے مری دی ساری برف تو اڈے اتے نہیں پہ گئی لاہور چے بیٹھے ہو لاہور چے فرماندے نے قال یا مریم انا لکی ھذا نی مریم بند کمرائے روشن دان کوئی نہیں کھڑکی کوئی نہیں کوئی سوراخ تے دروازہ اور کوئی نہیں اے چابیاں میرے کول نے تے اب پھل کتھوں آ گئے نے بے موسم تے لوگوں مائی دا عقیدہ نوٹ کر لے آج آندیاں نے قالت ہوا من ان دلہ پھر کہہ دیو ایک دفعہ قالت ہوا من ان دلہ ان اللہ یرزق من یشاء بغیر حساب میرے وال تک قرآن دی زیارت کر لے تے سینے آچے ٹھنڈ پالا میرا یزدانی شہید کہا کرتا سی اب پروانیاں میرے وال ویکھ لے تے قرآن دی زیارت کر لے اے دی آپ جاری نال اے دی خوشبو نال اپنے سینے منور کر لے تے اے دی خوشبو نال اپنے دماغ معطر کر لے آندیاں نے قالت ہوا من ان دلہ ایک کدے والوں آیا نہیں بولے جنہوں رب زبان دیتی ہے بولے یہ کون کہہ رہی ہے مائی مائی مریم کہہ رہی حالے کہہ سکتے ہیں سن اے خالو جی تہاڈی نظر کرم خالو جی تہاڈا ہی طفیل ہو گیا اے خالو جی تہاڈے ہی واسطے آ گیا تہاڈے ہی صدقے نال آندیاں نے قالت ہوا من ان دلہ اے خالو مریم جی اے بے موسمہ پھل آیا تے میرے رب والوں آیا ایتھے ہی بس نہیں ان اللہ یرزق من یشاء بغیر حساب او رب جنوں چاہے بغیر حساب دے اے میں رزق عطا کر دیندا تے نبی زکریا نے جدوں ایک گل سنی تے اپنے انج کر کے ہاتھ چک کے آندے نے ہنالک دعا زکریا ربا قال رب هب لي من لدنك ذرية طيبة إنك سميع الدعاء نبی زکریا نے ہاتھ چک لے تے آندے نے عرشاں والے ربا دعاواں تو سنن والا قبول بھی تو کرن والا میرے وال دیکھیا جے قرآن دیو پروانے ہو نبی دی عمر 120 سال 120 سال کو اولاد ملن دا ٹائم ہے وے اب بظاہری کوئی ٹائم ہے کہ نبی نے انج کر کے بوا بند کر لیا بوا ٹو لیا دعا کرن لگیا بوا کیوں ٹویا کہ کتے وقت دے منڈے اے گل نہ آگن بابے دیاں دعاواں ویکھو تے بابے دی عمر ویکھو
فنادت الملائکۃ پہلا کی کیا ربی حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء. سبحان اللہ. ٹھنڈی آندی ہو ٹھنڈی. اے میرا پٹرول جے پٹرول مولویاں دے پٹرول ہی کھیرا ہون گیا اور کسٹرڈ ہوئے گا پھرنی ہوئے گی حلوہ ہوئے گا یزدانی دا پٹرول. سبحان اللہ. تسی کہتے رہو گے میں قرآن پڑھتا رہاں گا سینے ٹھان جان گے آندے نے ہونا آلی کا دان زکریا ربہو قال ربی حبلی من لدنک ذریۃ طیبہ انک سمیع الدعاء. دعاواں بھی سن والا تو ہے تے اولاداں بھی عطا کرنے والا تو ہے. ادھر نبی نے دعا کی دی ہے. لاہوریا اگلی گل ذرا سن لئی. بند کمرائے کول مصلی تے نبی دعا کر کے فنادتہ الملائکۃ وہو قائم یصلی فی المحراب. مصلی تے کھلو کے نماز پڑھ لگا ہے. عرشاں تو آواز ہوندی ہے زکریا جی رب جی کی آڈر ہے. فرمایا منو آواز ماریا ہن پہلا پتر دی بشارت سن لے نماز بعد وچ پڑھ لویں. اللہ پتر دے گا. فرمایا ایویں تا دے مانگا یا زکریا ہائے قرآن صدقے جاواں یا آسی 16واں سپارہ سورہ مریم مسجد دا نام ہی مریم ہے تے سپارہ بھی نکل آیا 16واں سورت دا نام ہی مریم ہے. اللہ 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 فرماندے نے یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل له من قبل سمیعا. زکریا پتر دیواں گا نام بھی آپ رکھاں گا. نام بھی اللہ تو انو بھی پتر دے تے نا چنگے ہی رکھو گے نا. اللہ توفیق عطا کرتے. اجے نہیں سمجھے ایک مقام اور سن لو. نبی دا نام ہے جناب ابراہیم. بیویاں دو عمر 86 سال. ایس کتاب دے اترن والے دی قسم جے لوگو جے رب دے علاوہ اولاد دے خزانے اور کسے کول ہوندے تے اس وقت نبی ابراہیم دے کول ہوندے. پر کدے کول نے سارے نہیں بولے. دیوارا نہ ٹولا کے جڑے بیٹھے نہیں ویندے نے پتہ نہیں مولوی نو کیڑا دسدا پیا اینو کیڑا نظر آوندا. میں دور دی اینک لوائی ہے ایہی ویکھن واسطے کیڑا کیڑی گٹھے کنج بیٹھا ہے. سن لو نبی دیاں دو بیویاں نے تے نبی رب سامنے دعا کردا ہے. ہائے قرآن صدقے جاواں نبی اندر ربی حبلی رب کولو منگل دا طریقہ سکھ لے. وہابیاں کولو سکھ لے. جویں نبیاں منگیا صحابیاں نے منگیا. آکھے یا رب حبلی من الصالحین. قرآن چھوٹا میں
رب حبلی من الصالحین، میرے وال دیکھو کی کدی بندہ نہیں جے ویکھیا ہوندیا، رب حبلی من الصالحین، اللہ مینوں پتر دے دے تے نیک پتر دے دے۔ اور پتہ ہی لگا جدو رب کو منگنا ہے ادو چنگا منگنا ہے۔ کئی آندے نے اے اللہ دے دے پاویں لولا ہی دے دے، دے دے پاویں انا ہی دے دے، دے دے پاویں لنگڑا ہی دے دے۔ اور نانا میرے بھائی یہ دعا نہیں کرنی، منگنا تے رب کو نیک منگنا ہے۔ اور خدا دی قسم ہے کئیاں دی زبانی سنے ربا جے نیک نہیں دینا تے دینا، اللہ دے وے تے نیک دے وے۔ ہولی آندے ہو بل آندا جے، دو بیویاں نے تے آندے نے رب حبلی من الصالحین، اللہ مینوں پتر دے دے تے نیک دے دے۔ عرشاں تو آواز آندی ہے فلما فبشرناہ بغلام حلیم، اے میرے ابراہیم میں تینوں پتر دیاں خبراں دینا بشارتاں، تے پتر تحمل والا، بردباری والا، عاجزی والا، انکساری والا ہوئے گا، پتر تیرا فرما بردار ہوئے گا۔ اور لاہوریا ہن گل سن لے، کئیاں نو پتر ہی دیتے، کئیاں نو تیاں ہی دتیاں، کئیاں نو رلوی بارش پا دیتی تے کئیاں نو کی دی مرضی۔ ایک باری پھر کہہ لو کی دی مرضی، مل کے کہہ لو کی دی مرضی۔ تیاں دے وے پت دے وے اس دی رضا، کچھ بھی نہ دے وے انہوں کون پوچھے گا۔ تیاں پت یارو موتی انمول نے، سارے اختیار ساڑے اللہ کول نے۔ جدا کی دا کہہ لے جیڑا گنگے نہ کرے، جنہوں رب زبان دیتی ہے انہوں راضی کرنے واسطے دلوں زبانوں کہہ لے، اے سارے اختیار ساڑے، اجے بھی نہیں بولے سارے اختیار ساڑے۔ جدا عقیدہ ہاتھ بوکل بلند کر کے شہادت والی انگلی کر کے، اے سارے اختیار ساڑے اللہ کو علم۔ رب ویکھو کر ہے کمال چھڑیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا، زمیندار کٹے کیتی جاندے بولنے، سارے اختیار ساڑے اللہ کولنے۔ تے فرماندے کی نے، فرماندے نے تو اس رب نو پلا چھوڑیا جن نے تیرا ایک ایک جوڑ جوڑیا، اکھاں وچ جڑے موتی گول گول نے، سارے اختیار ساڑے اللہ کول نے۔ فرماندے کی نے رب دیکھو کر ہے کمال چھڑیا، ایک ایک دانے وچوں سٹا کڈیا۔ تے فرگجے کی آندے نے اکی میں تاریاں دے رب نے نگینے جڑے نے، اکی میں تاریاں دے رب نے نگینے جڑے نے، آویکھو تے سی کی میں اسمان کھڑے نے، تھما تھما تھلے نہ کوئی دیتے پول نے، اے سارے اختیار ساڑے
اللہ کول ہیرا پھیری کر دیو ہیرا پھیری کئی نہیں بولتے پہ اللہ جڑا تیرے نا تے نہ بولنا تو آپ ہی پھر پوچھ لوی اے سارے اختیار ساڈے اللہ کول نے پروانیوں قرآن دیو تے اگلی گل سنوالی جے کہ میں چڑیاں تے ممولے شنگار رب نے اب بزرگانو پتہ ہے چڑیاں طرح دا معمولہ چھوٹی جی چڑی ہوندی ہے وہ چھپڑ کنارے پانی کنارے بہ کے نہ پوچھا لاندی رہندی تے ایمان نہ دسو ہاں اویا چڑی نے بھی کبھی کسے نو آکھیا گل ہاسے دے نہ پایا جے وے بھائی منیاری والیا ایک سن سرک پڑی دیویں میں سر دھونا ہے آکھیا کبھی وے بھائی آ ایک فائزہ بیوٹی کریم دینی میں منہ تے لانی ہے آکھیا کبھی یا پایا ایک لپسٹک آ دینی تو انو رب دی قسم ایمان نہ بولو کدی آکھیا اور یہ نو رنگ کلے لائے نے سارے نہیں بولے یہ کلے لائے نے کہ میں چڑیاں تے ممولے شنگار رب نے کہ میں موراں تے رنگ چاڑے رب نے اور کوئل نے سنائے میٹھے بندے سے آنی ہو جان کے منو کل پان رہے ہو کوئل نے سنائے میٹھے میٹھے بولنے سارے اختیار ساڈے اللہ کولنے رب دیاں مرضیاں چاہے تے نیرے پتر ہی دیتی جائے چاہے تے نیریاں تیاں ہی دیتی جائے اے کتھے لکھے پلا سپارہ 25واں جرا میں شروع تے پڑھے ہے آواز ہوندی ہے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور سبحان اللہ سبحان اللہ آج سن لے قرآن کلیجے ٹھار لائے دی زیارت کر کے اللہ فرمان دینے للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور او یزوجہم ذکرانا واناثا ویجعل من یشاء حکیما انہ علیم قدیر سبحان اللہ سبحان اللہ ترجمہ نوٹ کر لو ترجمہ تے یاد کون آ گیا شاہ عبد الغنی مرحوم رحمت اللہ علیہ اور میرے واسطے تے ایس کتاب دے اتارن والے دی قسم ہے یہ بھی سعادت دی گل ہے کہ نیرا یزدانی شہید دا ساتھ نہیں ملیا ساڑھی آج بھی مکان دی دیوار سانچی ہے شاہ عبد الغنی مرحوم رحمت اللہ علیہ تے میرے دادا جی آپس سے جوٹی سال انہ دا نام مولانا محمد ابراہیم کہہ دیو رحمت اللہ پھر کہہ دیو رحمت اللہ علیہ تے تو انہوں پتہ ہے بزرگانو تقسیم نے پاکستان تو پہلے پنڈان دی اندر چھتا سانجیاں ہوں دیاں سن تے ادوں آ فحاشی اور یانی کوئی نہیں سی تے لوکا شام نو روٹی کھا کے چار پائیاں چھتاں تے ڈالینیاں تے بہ کے نا سارے پنڈ والیاں گلاں کرنی تے وہ بندے نے ایک چھت تو ٹردیاں پاویں پورا پنڈ ہی پھیرا ہونا
شاہ صاحب نے تے دادا جی نے ادو تبلیغ کرنی، اللہ اللہ، شاہ صاحب کاموں کی آ گئے تے اولاد کوئی نہیں سی، اولاد پھر بولو اولاد، تو میرے تایا جی محمد اسماعیل، مولانا محمد یعقوب رحمت اللہ علیہ، حافظ محمد ایوب صاحب تایا جی اور مولانا عبد الغفور میرے والد، یہ چار بھائی سن۔ شاہ صاحب نے انہاں نو کھڈانا کرنا، انہاں نو ہی لاڑ پیار کرنے۔ اللہ اللہ، کاموں کی آئے نا جدوں تے کاموں کی دے کچھ مولویاں تانا دیتا۔ آپ صاحب گل نوٹ کرنے والی، اب آئے عبد الغنی بڑا رب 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 کرنا تے جے رب تیرے تے مہربان ہوندا تے تینو پتر نہ دیندا، بڑا رب رب کرنا ہے اور رب راضی ہوندا تے تینو پتر جیسی نعمت دیندا، تے دل تے گل لگی تے جنوں لگی ہوئے پتا اونوں ہوندا اور دوجے نوں پتا۔ تے شاہ صاحب دا دل ڈولیا، اگلا جمعہ پڑھان آئے ممبر تے بیٹھے تے خطبے دے بعد پڑھ دینے اِنَّا آدَيْنَا کل کوثر، نہیں بولنے نہیں بولنے، اِنَّا آدَيْنَا کل کوثر فصل لربک وانحر ان شانئک هو الابتر۔ او کاموں کی دے رہن والے ہو، آج اے مینا تسا نواں تے نہیں ماریا، اے ہوئی مینا مکے والے آنے میرے نبی نو بھی ماریا سی کہ جے رب تیرے تے راضی ہوندا تیرے پتر کیوں لے جاندا، تیرے کول تیاں ہی تنیاں کیوں رہندیاں۔ تے نال جمعے چے پڑھیا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء، لوکو زمین اسمان دا مالک کون؟ آواز نہیں آئی اجے، اے زمین و اسمان دا خالق و مالک کون؟ اللہ کلائی، اور بولو کلائی کہ بھائی وال بھی ہے کوئی؟ کلا اللہ اگے کی پڑھ دینے یخلق ما یشاء، اللہ جو چاہے او پیدا کر دے وے، یخلق ما یشاء، تے جویں دا چاہے اویں دا پیدا کر دے وے، یہب لمن یشاء اناسا، او چاہے تے نریاں تیاں ہی دتی جائے، وَيَهَبُ لِمَن يَشَاءُ الذُّكُورَ، او چاہے تے نیرے پتر ہی دیندا جائے، او یزوجہم ذکرانا واناسا، او چاہے تے پتر دے وے تے نال تی دے دوے، کدی تی دے دوے کدی پتر دے دوے، او دیاں مرضیاں نے، کتے نریاں ہی تیاں دتی جائے، او چاہے تے نیرے پتر ہی دتی جائے، او چاہے تے رلوی بارش پا دے وے، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، او چاہے تے کئیاں نو انکار ہی کر دے وے، کوئی زور نہ لے سکدا تے ہویا اتفاقاً انج کہ مسجد دی انتظامیہ جو
ایک بندہ جنوں رب نے نریاں تیاں ہی دتیاں، ایک بندہ جنوں رب نے نرے پتر ہی دیتے، ایک بندہ جنوں رلوی بارش پائی تیاں بھی پتر بھی دیتے۔ تے شاہ صاحب ترجمہ کر دے آندے نے، میرے وال ویکھیا تے ذرا، آندے نے او لوگو ذرا گل سن لو، یخلق ما یشاء اناسا، اگر کسے نے ویکھنا نریاں تیاں ہی دتیاں نے، میرے سجے پاسے فلاں بن فلانا بیٹھا جے، اے دے کول تیاں ہی تیاں جے، تے اگے آندے نے یہب لمن یشاء الذکور، اگر ویکھنا نیرے پتر ہی دیتے نے، سامنے فلانا بیٹھا جے، اگے کی آندے نے او یزوجہم ذکرانا و اناسا، او جے کسے نے تیاں پتر کٹھے ویکھنے جے کھبے بیٹھا جے، اگے پڑھدے نے وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، جنوں رب نے کچھ نہیں دیتا او تواڈے سامنے ممبر تے شاہ عبدالغنی بیٹھا ہے۔ وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا، او چاہے تے انکار ہی کر دے۔ اب پچھلے تو پچھلا جمعہ میرا فیصلہ باز سی، اوتھے کئی پروانے ہوندے، کیا فجی شاہ صاحب دی طرح سے قرآن ہی پڑھ دیا جائے؟ اور بندہ منو کہن لگا حافظ صاحب اللہ دی قسم جے، شاہ صاحب ایک گل کر دے ہوندے سن، آندے سن اللہ جے پتر نہیں دیتا تے چل تی دے دے میں میوائی چکھ لماں، وَيَجْعَلُ مَن يَشَاءُ عَقِيمًا۔ بابا جی اسے واسطے آندے نے کئیاں نو رب انہیں دے اور بس بس کرن زبان، کماں دے بسنے والے ارد گرد ہونے والے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جا، او کئیاں نو رب انہیں دے اور بس بس کرن زبانو، کئیاں نو رب کچھ نہ دے اور خالی جان جہانو۔ پروانے قرآن دیو ایتھے جڑی گل سمجھانی ہے، اللہ نے یہ دے وچ اعلان کیتا ہے یہب لمن یشاء اناسا، میں چاہواں تے تیاں عطا کر دیواں۔ سب تو پہلے تذکرہ کیتا تے بیٹی دا، تھی دا، اسی بھی پوچھنے ہاں کنے تھی پتر نہیں، یہ ہوئی آنے ہیں کہ کنے پتر تھیاں نہیں، کی آنے ہیں بولو تو انہوں کو پھڑ کے نہیں کھڑدا، کنے تھیاں پتر نہیں۔ ایسے بھی بدبخت دنیا تے ہے نے، اور جنہ وال تیاں ہوندیاں نے تے نک منہ وٹ لیندے نے، بیٹیاں پیدا ہوندیاں نے بیویاں نو طلاقاں دے دیندے نے۔ میں دی اخبارات چ کئی دفعہ پڑھیا ایسے ایسے بد نصیب بھی نے کہ جیڑے بیویاں نو قتل ہی کر دیندے نے، کئی بیویاں نو طلاقاں دے دیندے نے۔ اب پچھلے دنہ دی اخبار دی گل، ایک دے کر بچی پیدا ہوئی تے اس بدبخت نے بیوی نو رسیاں نال جکڑ کے پٹرول تے سٹ کے تے بیوی نو زندہ ہی ساڑ دیتا۔
پر ایس کتاب دے اترن والے دی قسم لے اور لوگو تو انو نہیں پتا تیاں کنیاں رحمت ہوندیاں نے میں تے پڑھیا کتاباں دے اندر اللہ جدو بندے تے مہربان ہوندے نے بندے تے مہربان ہوندے نے اللہ او دے وال مہمان ٹور دیندے نے تے جدو اللہ اس تو زیادہ مہربان ہوندے نے تے اللہ زمین تے بارش نازل فرما دیندے نے اللہ جدو اس تو زیادہ اپنے بندے تے مہربان ہوندے نے تے اللہ انہوں تی جیسی رحمت عطا کر دیندے اور تی جی دے کر آؤندی ہے 10 رحمت لے کے آؤندی ہے اور کعبہ دے رب دی قسم اٹھا کے کہنا اللہ دی کبریائی دی قسم اٹھا کے کہنا تیاں اپنے مقدر نصیب نال لے کے آؤندیاں نے اللہ اللہ اے تیاں او نبی جن نے ساری زندگی کدی کسے کو لو بدلا لیا پر جدو تیاں دی واری آئی نبی نے بھی ہاتھ چک لے پتا جے نا ابو لہب نے کنا میرے نبی نو ستایا تے جدو سورہ لہب نازل ہوئی حضرت رقیہ ام کلثوم نہ دعا دا نکاح ابو لہب دے پترا دعا نال ہویا لیکن اجے رخصتی نہیں ہوئی ایک کہن لگا میں تواڈے نالوں نی دیر کلام نہیں کرانگا جب تک محمدیاں بیٹیاں نو طلاق نہیں دے دی اللہ اللہ میرے آقا بیت اللہ دے قریب بیٹھے ابو لہب دا ایک پتر بدبخت بے ایمان آیا آن کے آندہ اے محمد حولی آندے حول صلی اللہ علیہ وسلم سانب اپنی ہتیاں رکھ اپنے کرتیاں اے اسی تیریاں تیاں نو طلاق دینے اور لوگو نبی تبلیغ کردہ اللہ دا قرآن سناندہ اے ظالم نبی دیاں بیٹیاں نو طلاقاں دینے تے تو انو پتہ اے ویلا بڑا ہی مشکل ہو جاندہ اور جیدی بیٹی اجڑ کے کر آ جائے ماپیاں دا جینا حرام ہو جاندہ پراماندہ پار نکلنا حرام ہو جاندہ میرے نبی نے کدی بد دعا نہیں دیتی پر کعبہ دے رب دی قسم ہے میرے نبی نو اینا دکھ پہنچیا اینا صدمہ پہنچیا انج کر کے آمینہ دے لال نے ہاتھ چک لے آقا فرماتے تھے اللہ اینا مکے والیاں دا میں برا تے نہیں سوچ دا اللہ کوئی مندہ تے نہیں سوچ دا اللہ میں اینا دا کوئی نقصان تے نہیں کر پر عرشہ والے یا ربا اب ایک لے میریاں بیٹیاں نو طلاقاں دے دیتیاں نے اللہ میریاں بیٹیاں نو کر اینا بیٹیاں نو ہی اینا فیصلے دے رخصتی نہیں سی ہوئی آقا دے کروے چیئے جے موجود سن تے گل سن والی جے آقا کی ایک گل کر دینے اللہ جڑا بدبخت منو بیٹیاں دی طلاق دا سناندہ اللہ اے دیتے جنگلی کتیاں چو کتا مسلط کر دے می اللہ اے نو دنیا تے زندہ نہ رہن دے می
اور لوگوں پھر وہ ٹائم آیا وہ شام دے سفر تے جا رہا اے دے پیو نے پیرے لوائے نے پر جنگل وچوں شیر نے آ کے اے سامان تے چڑھ کے ستا اے دے ٹکڑے چیر پھاڑ کر کے رکھ دیتے اللہ اللہ گل سن والی جے پیغمبر علیہ الصلوۃ والسلام بیت اللہ دے قریب نماز پڑھ رہے نے اللہ سارے انو نصیب کر دے اے ابو لہب دا پتر ہے انہیں دو چار بندیاں نہ رل کے اونٹ دی گندی اوجری لیا کہ میرے نبی سجدے چے پے نے تے گردن تے کندیاں تے رکھ دیتی تے میرے نبی سجدے وچ پڑھ دے نے سبحان ربی الاعلی پڑھ لو تسی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی سبحان ربی الاعلی ادھرو حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ اے چند دن ہوئے نے مسلمان ہوئے نے اے دوڑ دے گئے دیکھیا پیغمبر دی پیاری بیٹی سب تو چھوٹی سیدہ فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اپنی ہم عمر سہیلیاں چے پیاں کھیل دیاں نے جا کے عرض کر دے نے نی بھتیجی فاطمہ تیرے ابا جی دا مکے والیا حال کیتا ہے او لاہوریا گل سن لے یزدانی دی اللہ ذوالجلال دی قسم دے جنہ احساس تیاں کر دیاں نے پتر نہیں جے کر دے اور جنہ دکھ تیاں نو ہوندے نے پتراں نو نہیں ہوندے اور جنہ غم ماپیاں دے تیاں نو ہوندے نے انہاں پتراں نو نہیں جے ہوندے انہاں نمانیاں نو نکاح کر کے 100 میل دور کر دیتا جائے تے بارش جے ہو پوے اوتھے ہی چولیاں چگ لیندیاں نے عرشاں والیا میرے ماپیاں دی خیر ہوے اللہ میرے ویراں دی خیر ہوے اللہ میرے ماپیاں دے کچے مکان نے اللہ کچیاں چھتاں نے اللہ انہاں تے چولہا وی ویڑے چے بنایا اللہ پتہ نہیں میرے ماپیاں کچھ کھادا بھی ہے کہ نہیں کھاتا میرے ماپیاں نے بسترے کتے وچھائے میرے ماپیاں نے جانور کتے بننے ہون گے اوتے ہی چولیاں چک گئے اللہ ویراں دی خیر ہووے اللہ ماپیاں دی خیر ہووے اے دعاواں شروع کر دیندیاں نے تے پروانیوں گل سن لو حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہا اے دوڑ دیاں آئیاں آ کے اپنے ابا جی تو اوجری لان دی کوشش کر دیاں نے اوجری نہیں لیندی حضرت ابو بکر صدیق نو جا کے دسیا وہ 2-4 یار نال لے کے اوندے نے تے میرے آقا دی کنڈ تو اوجری اتار دینا لاہوری یا گل سن لئی ذرا حضرت فاطمہ نے نکے نکے ہاتھ چک لے اسمان وال ہاتھ چک کے آندیاں اللہم احزم عددا وقتلہم بددا ولا تبکی منہم احدا اللہ پہچان لے اے میرے بابے نہ کیڑا سلوک پہ کر دینا عرشہ والے آئے نہ جو ایک بھی زندہ نہ چھڑی اللہ اینا نو تباہ و برباد کر دیں میرے نبی نے جلدی نہ سلام پھیریا اپنی بیٹی دے ہاتھ پھڑ لے پر لاہوریوں کلمات نکل چکے ہیں رب دے عرش تک جا پہنچے ہیں پھر بدر دا ویلا آیا وہ سارے کافر جہنم رسید ہو جاندے نے
وہ سارے کافر قتل ہو جاندے نے، وہ جہنم واصل ہو جاندے نے۔ گل میں ذرا مکان والے پاسے آواں، مضمون تے بڑا لمبا طویل ہے، میں گل تینوں حدیث سنا دیواں۔ جگاں دے پیر علیہ السلام فرماندے نے جدو آقا بدر دے میدان چ گئے نے، فرمایا عثمان تو میری بیٹی دیاں تیمارداریاں کر، میں تینوں برابر دا شریک سمجھاں گا۔ ان لوگ جیڑے مدینے وچ منافق بے ایمان سن، وہ آندے نے ہن تے محمد نے آنا ہی کوئی نہیں، انہاں نوں مکے والے آؤ نہیں دینا، اوتھے ہی قتل کر دینا۔ تے بیٹیاں نوں ماپیاں دا بڑا خیال ہوندا۔ حضرت رقیہ انج کر کے ہاتھ چک دیاں نے اسمان وال، انہاں بیماراں کولوں دعا کروایا کرو جا کے، اللہ بیماراں دی دعا رد نہیں جے کردا، انہاں واسطے دعا کریا کرو۔ حضرت رقیہ عرض کر دیاں نے جناب عثمان جی رضی اللہ تعالیٰ عنہ، جناب پتہ کرو ابا جی دی کو خبر نہیں آئی، جنی اج توڑ جگہ تے مسجد ہے ادو اینی پوری جگہ تے مدینے دی آبادی سی، 1 کلومیٹر دا فاصلہ۔ حضرت عثمان جاندے نے تے واپس آ جاندے نے، آندے نے رقیہ اجے کوئی خبراں نہیں آئیاں، تے حضرت رقیہ انج ہاتھ چک دیاں نے، آندیاں نے یا حیّ یا قیوم برحمتک نستغیث، عرشاں والیا قائم دائم رہن والیا میرے ابے تے ابے دے ساتھیاں دیاں مددہ فرما۔ اے دعا کر دیاں نے، پھر عرض کر دیاں نے جناب عثمان پتہ کرو، اے دوجی واری جاندے نے، آندے نے کوئی خبر نہیں آ رہی، پھر آندیاں نے یا حیّ یا قیوم، تسی بھی پڑھ لو یا حیّ یا قیوم برحمتک نستغیث، عرشاں والیا میرے بابا تے بابے دے یاراں دیاں مددہ فرما دے۔ حضرت رقیہ پھر آندیاں نے جناب عثمان پھر پتہ کرو حضرہ، یارو پتہ جے تیاں نو ماپیاں دے کر آندیاں کنیاں آساں تے امیداں ہوندیاں نے، تیاں نو کنیاں اڈیکاں باپیاں دیاں ہوندیاں نے۔ پھر آندیاں نے حضرت عثمان جی کی خبر ہے، آندے نے اجے کوئی خبر نہیں آئی۔ حضرت رقیہ پھر ہاتھ چک دیاں نے یا حیّ یا قیوم برحمتک نستغیث، اللہ میرے بابے تے بابے دے یاراں دی مدد فرما دے۔ اللہ دیاں قدرتاں حضرت رقیہ نو موت والا پیغام آ رہا، ہولی ہولی دعا والے ہاتھ تلے آ گئے نے، ادھروں نعرہ تکبیر بلند ہو جاندا، اللہ مسلماناں نو پتہ دے دیندا۔ حضرت رقیہ باپ دا راہ ویندیاں ویندیاں دنیا تو ٹر جاندیاں نے، میرے آقا مدینے وچ داخل ہوندے نے، سارے لوگ استقبال واسطے ہوندے نے، کدی میرے نبی سجے ویندے نے، کدی آقا کھبے ویندے نے، کدی میری آقا ادھر ویندے نے، کدی آقا ادھر ویندے نے۔ آقا فرماندے نے سارا مدینہ ہی نظر آ رہا، نہ میرا عثمان نظر آندا نہ میری رقیہ نظر آندی ہے۔ کہن والی آکے آقا رقیہ تہاڈا راہ ویندی ویندی رب کول ٹر گئی۔ میرے آقا فرماندے نے میری رقیہ، فرمایا انہوں دفن کیتا جا رہا، میرے آقا قبر تے گئے جا کے دعا کی تھی۔ لوگوں گل سن لو ذرا، جگاں دے پیر نے فرمایا لوگوں جدے کر تیاں نے انہاں کولو دعا کروائے کرے، اللہ انہاں دی دعا رد نہیں کردا۔ آخری گل سن لو، آقا فرماتے نے جدیاں 3 بیٹیاں ہون، کنیاں
انہاں نو قرآن حدیث دی تعلیم پڑھائے، او جوان ہون، انہاں دیاں شادیاں نیک کرانے چ کرے، او جنت وچ انج میرے نال ہوئے گا جویں آ انگلاں نال۔ ایک آندا آقا جدیاں 3 نہ ہون 2 ہون، فرمایا او بھی عمل کرے، او بھی جنت وچ انج نال ہوئے گا۔ ایک اٹھ کے آندا محبوب جی جدی ہوئے ہی ایک، آقا فرماندے نے جڑا او دی بھی پرورش کرے انجی کرے گا، وہ بھی جنت وچ میرے نال ہوئے گا۔ آقا گھر آئے تے اماں جی عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ، اللہ نے تھی بھی نہیں دیتی تے پتر بھی نہیں دیتا، آکھیا آقا اے جیڑا کرے انہوں تے آ ملے گا تہاڈا ساتھ، تے آقا جی دا ہوئے ہی کوئی نہ۔ آقا نے فرمایا او لوکو جیڑا تیاں دی وجہ تو ازمایا گیا وہ جنت وچ میرے نال ہوئے گا۔ آقا ایک بی بی آئی سی، او دے نال 2 بچیاں سن، بھوک لگی سی، انہاں چیز منگی، 2 کھجوراں سن، میں دوویں ہی دے دتیاں۔ ماں نے 2 ٹکڑے کر کے ادھا ایک بیٹی نو دے دیتا، ادھا ایک نو دے دیتا۔ سونیا انہاں جلدی نہ کھا لیا تے ماں دوسری کھجور دے 2 ٹکڑے کر کے کھان لگی، اور بچی آندی اماں مینوں دے دے، دوجی آندی اے مینوں دے دے، تے ماں نے 2 ٹکڑے انہاں دوواں نوں دے دیتے، تے آپ پہنچی آندی الحمدللہ رب العالمین۔ آقا فرماندے نے عائشہ وہ عورت بھی جنتی ہے۔ اماں جی آندیاں نے آقا میرا تے ہے ہی کوئی نہیں، تے آقا فرماندے نے عائشہ جدا کوئی نہیں ہوئے گا او دا قیامت نو میں محمد ہوواں گا۔ پھر کہہ دیو سبحان اللہ۔ تے میں گل مختصر کرا، بابا جی ادا ترجمہ کر گئے، فرماندے نے 2 بیٹیاں پالیاں جس نے انہوں پاک نبی فرما گیا، ہویا ساتھ نصیب نبی دا، بڑے اعلیٰ رتبے پا گیا، اور بیٹی رون دی تے کرلان دی سی، زندہ دفنائی جاندی سی، رو رو ہاڑے پاندی سی، سونا رحمت بن کے آ گیا، سونا رحمت بن کے آ گیا، انہوں رون دی تے کرلان دینو، زندہ دفنائی جاندی نو، سونا رحمت بن کے آگے انہوں عالی رتبے دے گیا۔ اگلی گل 2 بیٹیاں جیڑا پالے گا، اور پتر نعمتاں نے تیاں رحمت نے، گل یاد رکھے آجے، رب نے نعمتاں دے بارے قیامت نو سوال کرنا، انہاں نو کیویں خرچ کیتا ہی، تے رحمت دے بارے رب نے پوچھنا ہی نہیں۔ اللہ اللہ تے فرماندے نے 2 بیٹیاں جیڑا پالے گا، پالے خوب سنبھالے گا، نالے ادب اداب سکھا لے گا، وہ تے آخرت اپنی بنا گیا۔ اگلی گل سونے دے پانی نہ لکھن والی،
آندے نے دو بیٹیاں او بیٹیاں خوشبو پھریا پھول لوگو او بیٹی خوشبو پھریا پھول لوگو جڑے بازاروں نہ مل دے مول لوگو اتے ہیرے موتی انمول لوگو یزدانی مقدی گل مکا گیا سبحان ربک رب العزت عما یصفون باقی گلہ انشاءاللہ 31 جنوری نو بازار نمبر 2 چنگی امر صدو انشاءاللہ ہوتے ہون گیا اے ہوئی مضمون اگے شروع کرانگا اللہ کتاب و سنت عمل دی توفیق کتاب اور آپ کو میرے برادر بھائی عبدالسلام صاحب والٹن تو ہونا دا صاحب زادہ حافظ محمد طلحہ یزدانی انشاءاللہ ارشاد فرمان گے انشاءاللہ اس مسجد دے اندر مستقل جمعہ ہوندا رہے گا انشاءاللہ تے حافظ مبشر ربانی صاحب جنوں کہن گے یعنی مختلف علماء دے خطبات ہوندے رہن گے دوست احباب ذوق شوق نال تشریف لے آندے رہا جی بچیاں واسطے فری داخلہ اور دینی تعلیم دے علاوہ سکول دی نال تعلیم ہے اپنے اپنے بچیاں نو ضرور داخل کروایا جے اے لکھیا جی 3 بندے نے بابر علی آصف انصر علی جیڑے کہ اہل حدیث ہون دا اعلان کرنا چاہندے نے وہ بھائی جتھے ہے نے وہ اٹھ کے اپنا ذرا چہرہ دکھا دیں کیوں جی عبدالقادر صاحب کتھے نے بھائی بابر چلی کیڑے نے السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اللہ استقامت نصیب فرمائے آمین کی توڑ کو کی چیز سی دیکھو جی بھائی کہہ رہا ہے کہ اے میرے کول ہمہ وقت موجود ہوندا سی اور میں اپنے مکان تے لگایا ہوندا سی میں اج دے بعد مسلک اہل حدیث قبول کر دیاں انہاں تمام چیزاں تو بریت دا اعلان کر اللہ قبول فرمائے اللہ استقامت نصیب فرمائے دوسرے بھائی ماشاءاللہ دوسرے بھائی وہ 2 نہیں آئے لیکن انہاں بھی ایک ہے کہ اسی بھی مسلک اہل حدیث قبول کرنے ہیں تو اسی درد دل نہ دعا کر دیو اللہ استقامت نصیب فرما پھر کہہ دو اصل وچ ٹائم تھوڑا ہوندا ہے مضمون لمبا ہوندا ہے تے چلو جنہ بیان ہو گیا اجے تے میں ترتیب بندا سا پیا اللہ نو منظور ہویا انشاءاللہ تے پھر کتے موقع ملیا نا تے انشاءاللہ اس تو اگے بیان کرانگا اصل مضمون تے اگے شروع ہونا سی اجے اللہ میرا توڑا اونا سننا سنانا اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے میرے برادر حافظ مبشر احمد ربانی صاحب بڑے پیارے دوست بھائی نے اللہ انہ دی عمر علم خطابت جوانی وچ برکت نازل فرمائے جتھو جتھو بھی چل کے آئے ہو جڑے جڑے بھی آئے ہو او بار حصہ کوئی کون ہے بار ساتھی کھڑا ہوئے گا کوئی نہیں جڑا کو فنڈ واسطے کوئی ٹھیک ہے بھائی بچیاں نو پچھلیاں صفحہ کر دیو اگر جگہ نیچے نہیں اوپر پہنچ جاؤ تو
تے اوپر نماز ادا کرو، اپنی صفاں درست فرما لو۔ ماشاءاللہ ڈاکٹر عطاء الرحمان صاحب، اللہ انہوں نے نیک صالح اولاد عطا فرمائے۔ بھائی میں کیا صفحہ چے درست ہو کے بیٹھو، اجے خطبہ دوسرا ہونا ہے، پھر اٹھ کے کھڑے ہوا جے، اپنی صفحہ درست کر کے بیٹھو۔ خطبے تو بعد جانا کھانے کا انتظام، اور خطبے دے بعد تہاڈی دند کسائی دا بھی انتظام کیتا ہے، انشاءاللہ تہاڈے کھانے دا انتظام ہے، کھانا کھا کے جایا جے۔ اور اس مرکز واسطے درد دل دا دعا کرو، اللہ انہوں تا قیامت آباد فرمائے۔ الحمدللہ الحمدللہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، واشهد ان لا اله الا الله وحده لا شريك له، واشهد ان محمدا عبده ورسوله۔ اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد۔ آمین۔ بلند آواز نہ دوسرے خطبے چ کیا کرو، قبولیت دا وقت ہوندا ہے۔ اما بعد، اللہم ایّد الاسلام والمسلمین واذل الشرک والمشرکین، اللہم اغفر لنا وللمؤمنین والمؤمنات والمسلمین والمسلمات، اللہم الف بین قلوبہم واصلح ذات بینی وبینہم وانصرہم علی عدوک وعدوہم، ان اللہ یامر بالعدل والإحسان وإیتاء ذی القربى وینہی عن الفحشاء والمنکر والبغی یعظکم لعلکم تذکرون۔ سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین۔